علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اچھی ذات علی دیے کائنات علی دیے، اچھی ذات علی دیے کائنات علی دیے، علی جتنی کسے دیوی، علی جتنی کسے دیوی جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اودا ہتھ ید اللہ اے چہرہ وجہ اللہ اے، اودی صورت جئی کوئی، اودی صورت جئی کوئی تصویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی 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 ورگا زمانے تے